اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. سبحان اللہ. زندگی دراز جاوے. اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. اج حسن پیائے چھکدا اکبر جو آ گیا ہے. یوسف پہ آئے لکدا اکبر جو آ گیا. بسم اللہ. حیدری. سبحان اللہ. ایسی قلم کتھوں آوے؟ انج کون لکھے؟ انج عقیدہ کون لکھے تے کون پڑھے؟ تھوڑی خیال ہو جاوے. سارے جانتے ہو چن نو اکثر بندے آتے ہیں کہ چن ورگا سونا. چن نو سونا ہی آتے ہیں نا سارے. جدو امام حسین کا بچنا دنیا تے آیا چن نے ایک گل کی. بارگاہ الہی دے وچ چن نے ایک عرض کی. جدو امام حسین کا سونا بچڑا دنیا تے آیا ہے اس نے کیا کیا ہے؟ لفظ نے گورے آتا ہے میں کو دس تو میرے حسین کا سونا بچنا آیا ہے. ہویا کیا؟ میں کو دس تو میرے میں کنے پاس جاواں. میرا دل ہے آسمان تے چن بن کے میں نہ جاواں. میرا دل ہے آسمان تے چن بن کے میں نہ آواں. چن عید دائے پوچھدا اکبر جو آ گیا. اچھا ہاتھ کر کے حیدری. اچھا اے شیر مینوں بڑا پسند ہے جڑے شاعری نال بیان کردے نے اردو پنجابی جڑے ادب سنتے نے سارے میرے بھائی میں محترم نے پڑھ کے حضرات تشریف فرما نے مگر یہ شیر مینوں بڑا پسند ہے. گل میں نہیں کرنی ڈائریکٹ شیر بڑا لگا ذرا لطف لینا نیاز حسین جناب بزرگ کا شعر لکھیا فرمان دے ہوندے ہیں ہاتھ وچ لکھاریاں دے دسدار اے جو اج تائیں. ہاتھ وچ لکھاریاں دے دسدار اے جو اج تائیں. تعریف سونیاں دی لکھدار اے جو اج تائیں. او قلم پہ آئے پٹدا اکبر جو آ گیا. اچھا ہاتھ کر کے حیدری. ایک قصیدہ اور پڑھنا تیار نہیں مدد جشن ہو گئے میرے حصے دا. ایک قصیدہ اور پڑھنا پڑھ لوا تھوڑی خیر. اج کل میں ایک قصیدہ پڑھنا پیا کدی کدی میں ایسا قصیدہ پڑھنا بزرگاں دا جدے نال میری بھی عبادت ہوندی ہے. تے اے دور اس قصیدے دا جڑا میں تانوں سنا لگا. میں ہن تک جتھے بھی جشن پڑھیا نا یکم شبان تو لے کے ہن تک میں قصیدہ ضرور پڑھیا ہے. اے لوڑ ہے اس قصیدے دی.